فلانے ملک میں قرآن کی بے ادبی کر دی، فلانے ملک نے قرآن کی گستاخی کر دی، وہ تے کافر ہے، وہ میں تے کلمہ رسول دا پڑھنے کیا شروع ہے کی لکھدا پیا قرآن چ چشتی واقعی رہن دے قابل نہیں جا کے انہاں نوں موت ہی دے دی چاہیے، چشتی مر جان تو تہاڈی جان چھٹے، جو تانوں غیرت ایمان دی گل تھوڑی بہت ادب دی کر بیندے نہ کرن، ایویں نا۔ یہ قرآن پاک ہے جدے تے مولا حسین سر قربان کیتا ہے، جنہوں نیرے تے تلاوت کیتی ہے، جس قرآن دے اتوں ہے تانوں صحابہ دیاں گلاں سنادا پیا، انہاں آکھیا ہر شے دنیا کائنات مولا دا قرآن ساڈے کول نہیں چھڑیا جاندا، یہ قرآن دا حشر ہوندا پیا۔ اقلاں والے بہ جاندے جدوں چشتی سامنے آوندا ہے، میرا چشتی سونا میرا